ظهور امام زمان علیه السلام. بسم الله الرحمن الرحیم. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا ومعينا، حتى تشكله رزقاته أن تمتعه فيها طويلا. اللهم صل على محمد وعلى محمد وعجل الفرج على محمد وعلى قضاء. باری لازم عبادت اپنی عظیم بارگاہ وچ قبول فرما. میرے بھائی دی صفی ادا وچ ہی اپنی عظیم بارگاہ وچ قبول فرما. جتنے مومنین نال تعاون کیتے اجر عظیم عطا فرما. میرا اللہ بے کے محمد و آل محمد بانیان اور حاضرین دے مرحومین دے درجات بلند فرما. میرا اللہ بے کے محمد و آل محمد دکھ تکلیفوں پریشانی مصیبتوں دور فرما. ذکر دست کے رزق کی عزت ابرو چزف فرما. اپنے علاوہ لبالہ دے علاوہ کہیں دا محتاج نہ فرما. جتنے مومنین مومنات میرے ذمہ جوئنی ہیں جو ہوئے جن اپنی عظیم بارگاہ قبول فرما. جتنے عزدار بے اولادن ماتمی اولاد عطا فرما، بالخصوص اختر کو مالک ماتمی پتر عطا فرما، بھائی کو مالک سیت کلی عطا فرما. الہی بے کے محمد و آل محمد انہ دسائے بچت کہن ادائی فرما. ہر مومن عزدار کو زیارات مشرف فرما، زیارات مقدسہ دی محافظت فرما. مالک ساری لکھن کروڑ دی ہر ویلے دی دعائے سارے پردے والے وارث دے جلد حضور فرما. حقول اقبال دی زیارت دے قابل بنا. ذکر دے صدقے میرا اللہ ساری دعا کو شرفی قبول لیے تیرے فرما. اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد. صلوات سارے اونچے آواز میں پڑھو. نعرہ تکبیر، سارے عبادت فرماؤ. نعرے تکبیر، نعرے رسالت، نعرے رسالت. جیڑا بلندہ بیٹھا ہے سوا خوشو گوندے نعرے حیدری. کوشش فرماؤ یک زبان ہو کے اونچے آواز میں نعرے حیدری. یا علی مشکل کشا علی. ذکر پاک دی قبولی دوستے بآواز بلند صلوات پڑھو. وطوی تلاوت فرماؤ امام زمان سرکار دی حفظ و سلامتی واسطے بآواز بلند صلوات پڑھو. اندر باز من کی دراز ہوئے. جتنے مومنین ہی اندر تعاون کر دیں، ایک گلاس پانی دے جڑک لیندے یہ بھی تعاون کرو. بے کچھ نہیں کر سکتا جس رنگ نالی تعاون کیتے. مالک کہیں دا محتاج نہ کرے. بھائی دی زندگی ہوئے مالک کہنا اس تو زیادہ رزق عطا فرما. اور جے کوئی مالک رزق دے وے او دے وے جڑا محمد تے محمد دی پاک آل تے خرچ ہو. کوئی دکھ نہ دیکھو مالا دے رکھ نہ صدقہ. میں بانی دی حیثیت چاہ دے رہا بغیر کسی تمید ہو تو سیل دے، بغیر بسم اللہ کرم، بغیر کسی مالک فقصیت رہے، بغیر کسی خطبے دے، بغیر فضائل دے. پہلا لفظ میں اپنے موجود عرض کرنا چاہنا. میرے بعد میرے پیارے بھائی موسوی صاحب تشریف لے جائیں، کیونکہ ٹائم بھی اسے حوالے نال اور ترائے ذاکر سے ہیں. باقی اس ٹائم دے میں بالکل مختصر ہی حاضری دے ہوں. جو تھوڑی ہے بابا حکم تعمیل میں جڑی دیر ذکر پاک کرنے بھائی تو حکم میرے کوشش کریں میں موضوع اپنا بالکل گونج کے دہ یا بارہ چودہ منٹ دیا. کوشش کریں عزدار حسین نے کراں دھی دا حق نہ کھاویں. بسم اللہ کریں
تو بندے کھانے تھا اس میں عرض کر لگے اور اتنے ڈیٹ تھی کہ کھانے کہ انہوں کو پرواہ ہی نہیں ہوئی کہیں دا حق نہیں کھانا چاہیے تو دھی دا کرانا کھانا آؤ بسم اللہ میرے عزت الویر بھی علی رضا یہ انہوں واسطے جڑے دھیاں دے پیو بیٹھے ہو پیو ملک جی پیو دھی پوچھ رہے سی میری دھی میرے قریب آ پیو چار پہی تے بیٹھے دھی بھی برا بھی چار پہی تے بیٹھے دھی آ کے مٹی تے بیٹھے سی جوانی ہوئی ہاتھ سلامت ہوگا جی بسم اللہ کرنا پیو واپسی میری دھی اگر آکھیں جڑا تیرا اس سارے کول بن لے تو میں تیرے بھیراواں کو نہ لیواں چا لفظ ہن تبلیغ دے تے معرفت دی گل نہ روندے پیو پیو اکسی میں تیرے بھیراواں کو نہ لیواں چا جڑے دھیاں تے پیو بیٹھے ہو ذکر دی قسم میں جٹھا ایو جے دھیاں ہوندی جڑے چپ کر کے زمین تے لکیرے بیٹھے ہو بیٹھے مٹی تے اس اکسی بابا جان تو مالک ہی گئے جی میں دل لکھے کر چھوڑو دھیاں آدھی ہیں نا گندا اونڈے کول پے جی دکھاں چ مالک ہے دیندا او کو پیے رب جانے ٹر ونجن دے بعد قبر تے فاتحہ واسطے آندے یا نہیں آندا دی اس واسطے اکسی بابا تو مالک ہے میری پردادار ماں تے بہنا استنبول کے سلامت ہوئے جڑے دھیاں دے پی کے بیٹھے ہو بے کاظم دی اس واسطے اکسی بابا جان تو مالک ہے سچے سی اج نہ کریں دیاں تے پی کان لا سانگا مکھ ہوئے سی جی بسم اللہ کرا اے جام منظور مجلس میں چاند ہے یوں ہم جو ہندے بسم اللہ کرا ہے چکر ہے تو توجہ ہو ونجے جی بسم اللہ بابا زندگی ہوے جو پی کا نہ سانگا میرا مکھ ہوئے سی اور دی پیو دی عزت خیال رکھ دیے لکھاں چو ہی کوندی جڑی درباری لگی ویندی نہیں تو دھی نہیں ویندی دھی پیو دی چٹی ڈاڑی دا حیا کریں دی جڑی تیڈا ایڈا حیا کرے تیری عزت بچاوے تا تو ہی کوشش کرے ذکر دے صدقے ہوندا حق اونے تک پہنچا چھوڑے ہوندا حق نہ کھاوے آخری لفظ بھی آدم جیڑا بندے ہے سید اوانے امتی ہے کھانے کوئی ہے کتھوں دا ہے باویں نمازی ہے روزے دار ہے حاجی ہے تسبیح ہر ویلے ہاتھ چس مسجد چوں نکلدا نہیں ہر بندے کو بابا اپنی زندگی شیشہ ہے نا میں کو اپنی زندگی شیشہ ہے جو میں مجرم ہاں میں نیکو کار ہاں میں بدکار میں کو پتہ ہے اپنی زندگی دا ہر بندے کو اپنی زندگی استاد جی میں شیشہ ہے جیڑا بندہ بھی دھی دا حق کھاندے تو بھاوے تسبیح جے بھی نہ پاوے ہر ویلے ہتھے رکھے راوے مصلے تے پیا راوے مسجد چوں نکلے نہیں میں سید کی دے مطابق جیڑا بندہ دھی دا حق کھاندے او چورے ڈاکو اے فراڈی اے جے دی وجہ تسبیح تے چے ودا راوے جے دی تسبیح تے ہوے او ہے ڈاکو تے جیڑا بندہ دھی دا حق کھاندے او محمد دی دھی دے حق رومن دا حق نہیں رکھدا اچھا جی میں دھی دی گل کیتی ہے اگا میں اون دھی دی گل پہ کرنا جے دی عمر تھوڑی تے دکھ زیادہ ہے جے مکانی دا ہاں حل پوی غریب دی غربت ہے کرے چا تے ہے کرن دا بسم اللہ کرن سلا ہو زیادہ ہے 17 اوکھیاں میں تے کئی مجلس سفر سامنے پڑیاں میں اوکھی 70 کنا پڑھن دی کوشش نہیں کیتی اوکھی تو مراد سخت روایت کرن پڑھن دی کوشش نہیں کیتی کیونکہ ذاکر دی نوکری نہیں ہوندی ہے اج جڑیاں 17 جویں کتاب دی ہیں تے جویں بزرگ پڑھی ہیں میں اوے پڑھنا چاہنا دل دکھے معافی جیسے ہیں عزادار جڑا مٹی تے بہ کروں نے تیرا بڑا رتبہ ہے چاچا جی شام غریب ہیں امام حسین دے سینے دا تویز ہے جے اجا تے ہے نہیں کی بی بی دے چولے دے دامن کو اگ لگی ہوئی ہے جے بندے اجا تے ہے نہیں کہ تو اپنی مرضی اپنی قسمت ہے حسین دے دکھے دی ہے میرے لا شاہ جی میری سائیں دی روندی ودی ہے خیمہ چاچا جی کیویں پڑا جو خیمے ہیں جو کوئی نہ سائیں دی والی چڑی زندگی ہوئی جوانی ہمانے سائیں دی والی چڑی
سنبھالا اون اے جے اکبر دا بابا پار تلے گیا ہے جو میری معصوم دا خیال رکھے سلامت ہونی ڈٹھنے جو معصوم نظر نہیں آئی زندگی او انشاءاللہ اپنے غم وچ ہے کرام نہ کریں تو میری سین اکبر دے پالن والی ماں بھائی جان میں لگا دا سب کہ تھیاں بی بی ابالے ٹرن ابالے ٹرن تے بی بی دھیمے جلے جنل آواز دتی ہے حقل نہیں ماری مرشد دی دھیمے جلے جنل بی بی بولی ہے بی بی تے اکبر تیری نگری چ میں کو معصوم نہیں لبدے جی بسم اللہ کرائیں جائیں دکھی شکل بنی ہے ذکر دے صدقے کلا دکھا نہ تھی میں تیرے اکبر دے پالن والی ماں کنا اکبر تیری نگری چ میں کو معصوم نہیں لبدی جے مکانی دی اکھ مرے والے پاسے دادا جی قدیمی عزادار ہو ماں دی آواز سنی اکبر تے اکبر میں کروٹ بدلی ہے تے ماں دے کیا دن رو رو کیا دن ایک لازا پہلے چمدی رہی ہے میرا آن کے زخمی سینہ وط فضل دے پیو دی لاج پاسے چڑ گئی ہے بھیڑ معصوما نوکر اللہ کے دفعہ پڑھتا رہا ایک بار دن میں کو آدھی ہے میرے کان زخمی نوکر اللہ کے دفعہ پڑھتا رہا بہو ظلم کتے بے دینا جڑے عید دین بر پائے ہاں او گھن کے شمر کمینا جی لک دفعہ ہے قبول ہو جی بسم اللہ بابا نوکر میں لک دفعہ بابا لک دفعہ پڑھتا رہا زندگی ہوئے مرشدادیاں تھاری ہے قبول فرمائیں میں لکھ دکھ صدقے تھی ہوں بس کیا مخدومہ معصومہ شین چلو ایک بھئی اپیلی کر رہے ہوں جی میں عرض کی تدھید حق کرا میں کھاں اور جیڑی شہے بھئی علی ذا یہ اندھے کل نہیں ہوں دی ان دی قیمت دا پتہ اکو ہوں دی کوئی شہے بھی دی اکھا دی قیمت کچھ نہیں تو اندھے کل کچھ پتر دی قیمت کچھ نہیں ہوں دے کل پوچھ جیڑا علمہ کل ویند ہے دوائیں منگ دیتے ہے کوئی نہ دوائیں ذمہ لیند ہے ہی وہ ہے نہ کوئی شئے کہے دی قیمت کچھ نہیں ہوں دے کل پوچھ جیندے کل کوئی نہیں اور دی دی قیمت ہی ہوں دے کل پوچھ جیندے کوئی نہیں سن دے ہیں میں دی کوئی نہیں نا تاں واسے میں آدھا بیاں سن دے ہیں کیوں سفر چواوے نا باہم ایک ریہار دے ہوئے تجرہ دی تے نگاہ پوئے تھکاوٹ مکوے نہیں ہے اس وقت ایک بار دباوی دھی اسی نے سما کیا دے تو میرا سکون ہے کہ جیڑے گھاری چسگر دی امت معصومہ نہ ہوئے میں حسین کو گھر چنگے نہیں لگتا یہ لکھ دفعہ پڑھتا رہا ہوں میرے حصے دی عبادت ہو گئی ہے یہ زندگی جوانی مانے میرے حصے دی عبادت ہو گئی ہے دھی دا حق ہی نکھا ہوئے میں سید بدہت یاد رکھے 16 شعبان ہے کوئی منظر باز پوری وچھی ہوئی ہے میں سید بدہت یاد رکھے منت لامے دھی دا حق ہی نکھا ہوئے تے دھی کو کدا مارے بھی نہیں استاد جی پتر کو بندے جھڑک چڑے میں کئی کئی دیہاڑے سائیں پتر سامنے آندے پیو نال گلیندا نہیں پر بچڑے جی میں اللہ نے کہے دھی کو مارا سٹا پتر کو صرف جھڑک سے دتی سی پتر سامنے اسی گلے سی نہیں مقبول اللہ نے کہے دھی کو مارا سٹا مار کے بیٹھ کے بے کاظم تھوڑی دیر بعد پیو آ کے گھر اسی چار پئی تے باندا ودا ہو سی سب تو پہلے دھی ہوا قریب اسی ادب اثر جے کر کے اسی بابا جان تری لگی ہے تے پانی گینا ہوا ایویں ہے نا جی بسم اللہ کراں تاری زونی توجہ ہو گئی ہے میں ایک وین کراں بسم اللہ کراں کدا اوی دھی کو نہ مارے مہمان دی عزت ہوندی ہے اس علاقے میں زیادہ پڑھتا ہوں میں آکھ سکتا میرا گھر ہی ہے بھی منظر دے حوالے نال ویسے بھی مہمان ہی ہاں تھوڑا امام حسین دے ناتے نال مہمان دی عزت ہر کوئی کریں دے مہمان نواز لوگو عزت ہوندی نہ بھیجن مہمان دے تے دھیاں دی عزت زیادہ کیتی کرو جو دھیاں مہمان ہوندی دھیاں گھر ہی تھوڑا رہنا ہوندا دھیاں تھوڑا ٹکنا ہوندا دھیاں کو کدا نہ مارے بدے ہاتھ یاد رکھیں جیندے ہن مالک نصیب کرے جیندے کوئی نہیں مالک پتر دے وے اختر کو مالک ماتری پتر عطا فرماوے جیندے اولاد ہے میں سید بدے ہاتھ یاد رکھیں کنا چھوٹے بال کوئی نہ مارے اللہ دے اپنی طاقت رکھاونی وی تے اپنے ہم وزن نہ لڑ جڑا تیرے برابر دے چھوٹا بچہ تے مجبور ہوندے چھوٹے بچے کو اپنی طاقت نہ رکھاویں 17 ساریاں اوکھے جڑے اگلے میں عرض کرنا چاہنا ہاتھ میں ودے تو دل دکھے معافی دے سے چھوٹے بچے کو گراہ نہ مارے چھوٹے بچے کو جڑے کوئی مرے دا پیو ہوے تے چاچا جی چھوٹا بچہ کوشش کریندا بھی علی رضا مصری صاحب چھوٹا بچہ انہی دے دے جن تے کوئی چھڑاون والا ہوے
یا چھوٹے بچے کو بھائی جان کوئی مرے دا پیا ہوئے چھوٹا بچہ کوشش کرے دا اپنا بچہ ہاتھ نال کرے دا ستر اوکیے دل کے معافی سے میرا چوتھا امام دے کنا قربان کرا اپنے چار سالہ دے بھیڑ تو میں دا امام دے جلال لال میرے بھیڑ کو مرے دارے میرے بھیڑ دے ہاتھ مجمور روکے آگے نہ مارو لکھ دفعہ پڑھ دے رہا ہر ہاتھ بھی دارا ترجیح بابا نہ کرا لکھ دفعہ شالا کہنے محتاج نہ ہو بی بی رو رو کیا دیے لالے من مار ملا باز بھدری جیا اللہ مالا گرزار بلند کریں تھوارے علاقے دی ہستی علامہ نسیم عباس رضوی صاحب مالک درجات بلند فرماوے انہاں دا جملہ پیا پڑھدا او پہ پڑھ دے ان بہن تے بھرا دی اپنی قسمت اللہ دار چ کراواں کہ آیا صاحب کیڑا بھرا تے کیڑی بہن اللہ صاحب کہ بھرا علی اصغر بہن معصوما جے بندے اجا تے ہے نہیں کہ دیوا کہ کیڑا اللہ صاحب قسمت جڑا اصلار کٹی لگے تیر دا وزن زیادہ ہائی اصلار دا وزن تھوڑا ہائی جڑا ہاتھ ماتا واسطے بلند ہویا دل نو کے معافی دے سے اونا کبھی ہیر دی اپنی قسمت روان والے دا دادا ککی اگر زیبا کے مارن والے دے ہاتھ ودیا جتھا مرے دا چار چھوٹی ہوئی روکے جتھے اپنی مرضی نال تکدا قافلہ پاندا نہیں ہن رومن والے مولا سجا دے ظالم قریب ہے ظلم دا سامان گھن کے آیا ہے ادا کہہ دیے اللہ تیرے باپ دے سارا نسا کیوں نہیں ٹر دی میں دائی ماما دے ظالم تے دسا پچھلی منگا تے میری بہن رہ گئی جڑا بندہ تھک گئے کوئی گلا نہیں آواز آ گئے پچھلی منزل تے میری بہن دی اکھ لگی ہے سم گئی ہے اے تے سجاد میں لوڑا نا سیدا دا نہیں لال ماں دے دری ہوئی ہے میں بھرا میں بے قرار پھر نا رو را لے دے نہیں سجاد تو نہیں وے سکدا رو را لے زجر پر بے ہن جڑے دیا دے پیو بیٹھے زجر دے نال ہمیں کاذے حمید راوی تر پی ہے حمید آگئی واسطے تر پیا پہلے کوشش کرے سا جو شدید دیپ بچوے سا اگر بچوان سب میں تاریخ دے لکھئیے رومنا لے زجرہ دے تر پیا زجر کمینہ گھوڑے تے سوار تھی ہے حسین بادشاہ دے دید لیڑے آئے بی بی مٹی تے سٹی پہی ہے دے آلے ہو کمینے آ گئی ہو دے جھنا کرتی ہے یہ بار دے بھیر تلیاں تیرے اٹھئیے رو رو کیا یہ بابا ہاتھ بنے نوکر
کوئی گلا نہیں سارے دی جو زندگی ہوئے اسے دیا سویرے آ گئے نا میں مطمئن ذاکر ہوں کدی پریشان نہیں ہویا یہ تا ہن جی آوے تنگل میں مطمئن تھیندا روڑا لیو زجرا دم شبیر دی دنے تھیا اے تمینا دم ہاتھ بلند کیتا ہے مایا کے تو باغ بکری جی ہے علی اکبر نی ہے اللہ دے نام تے دسا تے نوال لباس ہویا تے میں علی اکبر دی او شادی دی تے میں دے پیو کپڑے بنوائے ارے میں صاحب رکھے ہن دین دا وی نہیں مت ایک جڑے بھیڑی دے پھرا آدے پاتے کیوں نہیں بی بی اج کے دسا سا کو شام غریب زندگی ہوے چلا کہنا میں چاہے بھائی جان ہر ذاکر تکریم آنا دے میں کافی دفعہ سنے جو امیر بندہ جڑا ہے نہیں کریں دا میں دا غریب ترین بندہ جڑا ہے نہیں کر سکتا امیر تو وہ ہندے جڑا وصول کر دیں دے جڑا ہے چا کریں دا یا سواوے نے ہون غریب نہ بنے لئی پالا دے زیدری کوشش کرے ہائے کرے زجرہ دے میں قریب گیا پہلے بھائی جان میں آکھے منظوری اللہ میں حبیاء پڑھ دا کوئی چھوٹے بچے کو مرے گا پیا ہوئے مالک سیت رہے ہیں چھوٹا بچہ نہیں دے گئے دن تک کوئی چھوڑا مرا لہوے زجرہ دے میں شبید ہی دنے گیا جنہ لوہے دا دیل نہیں آیا روارے اے دے شبید ہی مکی دے جھنی ہے وعدہ اٹھی اٹھی ہے کربلا تو وہ پھر گیا ہے رو رو کیا بھی ہے مائے ابھی جسا ہے راتے رہ گئی میں تو ماما اے دی ملا وامے زندگی ہوئے جڑا کرلار کرواندا پے روین چاہی ہے نا ایک وین کر کے طالب دعا رونا لے جی چاچا جی نوکرا وہ بہار میں صاحب دا ہاتھ ملے المال رسد کہی نا کوشش کرے ساتھ یا سینے تے ضرور آئے رونا لے زجر کمینا دے میں قریب گیا اے کمینا دے میں ہاتھ بلند کیتا ہے تو شبید ہی دے ظلم کرا شبید ہی دے تڑپی دے بیا مچھلی تڑپ لیے ہاتھ ملے نا مولا بلا کوشش کرے ہاتھوں کو شرابے